تے ساڈے پیغمبر بندے جواب دیتا ہے بل قالوا انا وجدنا آباءنا علی امۃ و انا علی آثارہم مہتدون۔ اللہ پاک فرماتے ہیں آکھن لگے میرے نبیاں نوں اسی اپنے پیو دادے دی گل کرنی ہے، اسی اپنے پیو دادے دا دین مننا ہے، اسی اپنے پیو دادے دی شریعت مننی ہے۔ اللہ پاک فرماتے ہیں الا امۃ و انا علی آثارہم مہتدون، جویں او کرتے آئے اسی اوویں ہی کرنا ہے، اسی کسی بھی نبی کی بات نہیں کرنی ہے۔ اللہ پاک فرماتے ہیں وَكَذَلِكَ مَا أَرْسَلْنَا مِن قَبْلِكَ فِي قَرْيَةٍ مِّن نَذِيرٍ، اسی کسی بھی پنڈ اپنا بندہ کلے آئے، کسی بھی بستی والا اپنا نبی بنا کے بھیجے آئے، اس بستی والوں نے ساڈے نبیاں کو جواب کی ہوئی دیتا ہے کہ اسی تہاڈی بات نہیں مننی ہے، اسی تے اپنے بڑیاں دی گل مننی ہے، جو بڑے کر کے آ کرنے اسی کوئی بات کرنی ہے۔ اللہ پاک فرماتے ہیں اسی تہاڈے کول پوچھنا چاہنے ہاں بن کرنا انظر کیف کان عاقبۃ المکذبین۔ اللہ پاک فرماتے ہیں اور تسی مینوں یہ دسو ایسے بندیاں دا علاج کی ہو سکتا ہے، ایسے بندیاں دا کی علاج کرنا ہے۔ تسی آکھو گے اللہ نے بستیاں تباہ کر دتیاں، اللہ نے پنڈ تباہ کر دیتے، تسی دسو کہ میں اور انہاں بندیاں نال کی کرنا ہے، اور انہاں بستیاں نال انہاں شہراں نال کی کرنا ہے۔ میرا آیا بندہ انہاں واپس موڑ دیتا ہے، میری گلائی ہوئی کتاب انہاں واپس ڈال دیتی مینوں ہے، انہاں کیا نہیں ہے ساڈے واسطے کوئی گلاں چنگیاں نے جڑیاں ساڈے وڈے کر کے آ گئے نے۔ اللہ پاک فرماتے ہیں تسی ہن اے دسو بھئی انہاں دے بڑیاں نے انہاں بنایا سی یا اساں بنایا سی، انہاں دے پیو دادے نوں بنایا کنے سی، اسی تانوں اپنا دکھ سنا رہے ہاں، اپنی گل سنا رہے ہاں، جیڑی بندیاں نے ساڈے نال اس دنیا تے کیتی ہوئی ہے، اس جہان تے کیتی ہوئی ہے۔ اللہ پاک فرماتے ہیں فَانْتَقَمْنَا مِنْهُمْ، او دنیا والو اسی انہاں بندیاں نال اور کی کرنا ہے جنہاں بندیاں تے اپنی زندگی دے اندر نافرمانیاں دی اخیر کیتی ہوئی ہے۔ اللہ پاک فرماتے ہیں او تہاڈا کوئی بندہ واپس موڑ دے سچے تے او بندہ آ کے چلا جا اسی تیری گل مننی نہیں ہے، تو بھاویں سچا ہے۔ اللہ پاک فرماتے ہیں تسی آپ سوچو تہاڈے دل وچ کی جائے ہے، تسی کی سوچو گے وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ، اللہ پاک فرماتے ہیں میرے پیغمبراں نے بندیاں کو آکھیا ہے یا قرآن اللہ نے آسمان تو اتاریا ہوا ہے، قرآن اللہ نے آسمان تو اتاریا ہوا ہے، اس قرآن دی من لو اللہ تعالیٰ تانوں کامیاب کر دے گا۔ اللہ پاک فرماتے ہیں اسی جنہاں نوں سمجھایا سی ہے تہاڈیاں فصلاں وڈے اندیاں تے نہیں زمین دنیا ہوندیاں، تہاڈے تے بارشاں وڈے اندیاں تے نہیں ہوندیاں، تہاڈے تے رحمتاں وڈے اندیاں تے نہیں ہوندیاں۔ ما انزل اللہ، اللہ تعالیٰ نے قرآن تہاڈے جندے بندے واسطے اتاریا ہے، اللہ تعالیٰ نے قرآن تہاڈی شفا واسطے اتاریا ہے، اللہ تعالیٰ نے قرآن تہاڈی تندرستی واسطے اتاریا ہے، اللہ تعالیٰ نے قرآن تہاڈیاں کامیابیاں واسطے اتاریا ہے، اللہ تعالیٰ نے قرآن تانوں عزت دین واسطے اتاریا ہے، اللہ تعالیٰ نے قرآن تانوں کامیاب کرن واسطے اتاریا ہے۔ ما انزل اللہ، اللہ پاک فرماتے ہیں میرے نبیاں نے انہاں بندیاں نوں آکھیا سی یار
دینوں تے او تے پیغمبر دی منو ہے آکھن کے قالوا بل نتبع ما وجدنا علیہ آباءنا آکھن کے نہیں اسی پیو دادے دی مننی ہے اسی آکھیا والوان الشیطان یدعوہم الی عذاب السعیر اللہ پاک فرماندے نے اسی انہاں دسیا اے شیطان ایو گل دی وجہ تو ہے تانوں ہولی ہولی عذاب دے نیڑے کری جا رہا ہے ہولی ہولی اللہ دے غیر دے نیڑے کری جا رہا ہے ہولی ہولی اللہ دے عذاب دے نیڑے کری جا رہا ہے اللہ پاک فرماندے نے اے میرے نبیاں نے انہاں بندیاں نے جواب دیتا سی ہے کہ اسی مننی ہے تے پیو دادے دی گل مننی ہے اسی نہ پیغمبر دی مننی ہے نہ رب دی مننی ہے اللہ پاک فرماندے نے او دنیا والو او بندے جیتے اس زمین پہ رہنے اسی انہاں بندیاں نے ہلایا نہیں ہے انہاں بندیاں نے کچھ نہیں آکھیا نہ انہاں بندیاں دا رزق بند کیتا ہے نہ انہاں بندیاں دے گھر ٹایا ہے نہ انہاں بندیاں دیاں دولتاں بند کیتیاں نے اللہ پاک فرماندے نے اسی اپنی گل انہاں بندیاں نال پوری کر دتی ہے لیکن دنیا والوں او بندے اخیر لے ساواں تک گل کی ہوئی کردے آئے نے کہ ما وجدنا علیہ آباءنا اسی صرف اور صرف اپنے پیو دادے دی مننی ہے او دنیا والوں حضرت ابراہیم نے آ کے انہاں نوں آکھیا ہے قال هل يسمعونكم اذ تدعون جنہاں بتاں دے سامنے تسی بیٹھے ہو اے بت تواڈی سنتے نے او ينفعونكم او يسرون اے بت تانوں فائدہ دے سکتے نے یا تانوں نقصان دے سکتے نے اللہ پاک فرماندے نے آکھیا کہ قالوا بل وجدنا اللہ پاک فرماندے نے ساریاں قوماں دا جواب کیو سی کہ اسی پیو دادے وچ کردے پایا ہے او دنیا والو تسی ساڈے کولوں پوچھدے ہو کہ اسی اینیاں گلاں تانوں کیوں سنائیاں نے اینیاں باتاں تانوں کیوں سنائیاں نے اللہ پاک فرماندے نے اے گلاں انہاں بندیاں دیاں نے جڑے بندے تو ہٹے تو پہلے گزر گئے نے جڑے لوگ تو ہٹے تو پہلے گزر گئے نے انہاں لوگاں نے یہ گلاں سانوں اس دنیا میں سنائیاں نے تسی اگے ویکھو گے ساڈیاں باریاں آئیاں جڑا اسی انہاں بندیاں نوں کیویں دیاں گلاں سنائیاں نے یہ بھی رب کے دستے گا کہ اسی پھر ہن تو آ گئے نا تسی دنیا تے ہو وہ ساڈے کول نے اسی انہاں نال کی کر رہے ہیں یہ اسی تانوں دسنا ہے یہ اسی تانوں دسنا ہے انہاں جو سانوں دسیا ہے کی وہ بھی اسی تانوں دس دیتا ہے جو اسی انہاں نال کر رہے ہیں یہ اسی تانوں دسنا کہ اسی انہاں نال کی کر رہے ہیں اللہ پاک فرماندے نے وہ بندے سانوں کی ہوئی جواب دیندے سن انہاں دیاں گلاں کی ہوئی سن کہ اسی اگلے بندیاں دے قدماں تے چلدے پیا جویں آتے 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 نے رات رات دے قدماں تے چلدے پیا رشتہ دار ناراض نہ ہو جان برادری ناراض نہ ہو جاوے یار ایک باری کر کے دیکھ لا برادری ساری زندگی تیرے تے راضی نہیں ہوئے گی ساری زندگی ہے تو جویں تے بدی سلوک کر لا تو ہزار باری برادری مطلب تے چھڈی ایک باری نام دے کے رکھی ہے جا کے اودیاں گلاں سنی او تیرے نال کی وجیاں گلاں کرتا ہے او تیرے بارے اندر کی وجہ لفظ بولتا ہے اللہ پاک فرماتے نے لا انہاں بندیاں نوں راضی کر کے آویں ہے انہاں بندیاں تیرے نال راضی نہیں ہونا اے تے بندے اپنا راضی نہیں نے اے تے بندے رب دے قلعے کرتے پھردے نے اے تے بندے پیغمبر نال راضی نہیں نے اے تے بندے اپنے رب نال راضی نہیں نے تو کیویں بندیاں نوں راضی کرنا ہے اللہ پاک فرماتے نے اسی تانوں گل دسنے او بندے جڑے گزر گئے نے انہاں دی بات دسنے او
دے کر کے ٹر گئے نہ برادری والا انہاں دے نال لے آئے نہ رشتے دار رہنے نہ کوئی وڈیرا لے آئے او دنیا والو اسی انہاں دی بات تواڈے سامنے کرنا چاہنے آئے کہ او بندے سانوں کی وڈیاں گلاں کر کے گئے او بندے سانوں کی کچھ کہہ کے گئے اسی انہاں دی نصیحت واسطے اپنا پیغمبر بھیجیا لیکن بجائے نصیحت حاصل کرن دے آکھن لگے پیالو جسم سے بھی آگ کا لباس آگے اللہ فرماتے ہیں تیرا کیتا ہے دل نہیں سکتا جے میں نے آندا ہے اللہ واتان الرسول میں اللہ دی منتا یا دے پیغمبر دی منتا وقالوا ربنا اننا آتانا اساتنا وقبرانا وہ بڑے نے گمراہ کر دیا سانو برابری
سیدھے پاسے سانو انہاں نہیں آن دیتا ربنا آتیہم ضعفین من العذاب اللہ انہاں بڑیاں نوں دونا عذاب دے ملے جنہ سانو دیندا ہے انہاں دونا عذاب انہاں نوں دے ملے وَأَلْعَنْهُمْ لَعْنًا كَبِيرًا تے انہاں دے بڑیاں بڑیاں لعنتاں بتا دینی انہاں بندیاں نے سانو گمراہ کر دتا ہے انہاں سانو سیدھے رستے تے آਉਣੀ نہیں دتا ساری زندگی ہے تیریاں تے شریعت پہ کبھی سی ہے ساری زندگی ہے مجلساں دے اندر شریعت سی ہے ساری زندگی ہے دنیا داری دے اندر لوگ شریعت نوں لے کے آ گیا سننا ہے جنہاں سانو سیدھے پاسے نہیں آن دیتا اللہ پاک فرماتے نے آج سانو گل کردے نے اللہ انہاں سانو کسے پاسے نہیں لگن دیتا انہاں سانو کسے پاسے لوکاں نہیں چھڑیا اللہ پاک فرماتے نے آج سانو گلاں کردا ہے اسی آنے نا ساڈا پیغام تیرے گھر تک گیا سی کہ نہیں گیا سی ساڈے نبی نے تیرے گھر دا دروازہ کھڑکایا سی کہ نہیں کھڑکایا سی ساڈا قرآن تیریاں گلیاں دے اندر ہے سی کہ نہیں ہے ساڈا قرآن تیرے گھر دے اندر ہے سی کہ نہیں سی ساڈا قرآن تیرے پنڈ تے شہر دے اندر ہے سی کہ نہیں سی آپ نے کہا سارا کچھ میرے گھر موجود سی اللہ پاک فرماتے نے او میری اوئے او گلاں مک گئیاں نے معافی والیاں گلاں ختم ہو گئیاں نے ہن تے گلاں اگلیاں شروع ہو گئیاں نے رب العالمین فرماتے نے او دنیا والو خوشی ویکھیا تے قیامت دے دن جڑے جہنم نوں بندے جا رہے ہون گے او بندے دیکھن گے کہ مینوں جہنم نوں کس بندے نے توڑیا ہے او بندے ویکھن گے اللہ فرماتے نے بالو یا الذین ظلموا تسی دیکھو گے اپنی اکھاں نال ظالماں ہے اج نال کہندے او دنیا تے اگے بندے بڑی جلدی نال کہہ دیندے نے نا کہ اللہ دی گل پیچھے تے پیغمبر دی پیچھے ہاں دنیا داری دی اگے دنیا داری رکھنی چاہیے اللہ فرماتے نے تسی اپنی اکھاں نال دیکھو گے بالو یا الذین ظلموا اسی یرون العذاب جب میرا عذاب ویکھن گے او بندے دے آکھاں میں ان القوت للہ جمیعا ایسا عذاب تو صرف اللہ بچا سکتا ہے نہ کوئی برادری بچا سکتی ہے نہ دولت بچا سکتی ہے نہ مال بچا سکتا ہے اللہ فرماتے ہیں تیرا میرے ان القوت للہ جمیعا اسی تینوں ٹائم دتا سی ہے اودوں بھی تینوں کوئی نہیں بچا سکتا دنیا والیا اودوں بھی تیرا کوئی بالی وارث نہیں سی ہے اودوں بھی اسی تیرے کو گلاں کرائیاں نے اس کا برتا الذین تبعوا من الذین تبعوا جدے آخر ساری زندگی لگ لایا ہے وہ آندا ہے اللہ اے دے کول پوچھ میں کدے نو آکھیا سی تو میرے آکھیا لگا بیو تاکے دی بات ہے اس کا برتا الذین تبعوا من الذین تبعوا ورأوا العذاب وذكرت بهم الاسباب اللہ پاک فرماتے ہیں بندہ میرا بنو ہے اللہ یہ میرا نام آتا ہے اے دے کول پوچھ میں کدے کوئی گل کیتی ہوے اے دے کول پوچھ میں کدے نیکی کرن لگیا نہیں لگیا ہوے اے دے کول پوچھ کدے قرآن دے دیے نے آپ ہی نہیں کیتا کہ ایویں میرا نام لگ جاندا ہے میں کدے نو آکھیا نہیں سی کہ تو میرے آکھے لگدا تو میرا کہنا مان لا تو میرے مگر لگ جا میں تینوں بچا لاں گا اللہ پاک فرماتے ہیں میں وعدہ اس کا برا الذین تبعوا من الذین تبعوا ورأوا العذاب منہ تے آکھے جاندا ہے سامنے آکھے جاندا ہے اللہ میں نہیں آکھیا کہ آپ ہی لگا رہا ہے میں نے اینو آکھیا یہ مینوں ایک بار دسے کہ میں کدے نو آکھیا ہوئے کہ تو اللہ دی نام مان او دے پیغمبر دی نام مان وعدہ کرتا تے بے اسباب اللہ یہ دے کو پوچھنا ہے میں تے صرف اپنے گناہاں دا بدلہ بھرنا ہے یہ اپنی مرضی نال ہی بدلے لگے ہوئے ہیں اپنی مرضی نال ہی ہے بس اپنی مرضی دیاں گلاں نے اللہ پاک فرماتے نے او
جنہاں نے منیاں نے قوات نے وقال الذین اتبعوا لو ان لنا کرۃ فنتبرأ منہم کما تبرؤوا منا اللہ آج ساڈے کول اپنی جان چھڑا گئے آج بندیاں دے اساں آکھیا ہی نہیں ہے اللہ ایک باری دنیا تے پھر سانوں ہے اسی دنیا تے جا کے عمل کریے تے اسی جویں سانوں چھڈ گئے اسی دنیا تے نہ چھڈ دیاں گے جویں اج سانوں چھڈ گئے اسی دنیا تے انہاں چھڈ دیاں گے اللہ آج تیرے سامنے اے ساڈے وڈیرے اے ساڈے ویر اے ساڈے بڑے اے پیو دادے اے دنیا دے اندر سانوں گلاں کرن والے آ جاندے نے اللہ اسی کوئی نبی سی اے ساڈے مگر لگے رہے نے اے نال تساں دولتاں دتیاں اے پھر بھی اپنی منیاں کردے رہے نے اللہ اسی انہاں نوں نہیں آکھیا اللہ پاک فرماتے نے او دنیا والو شیطان میں آکھے اللہ اے کدے نہیں آکھیا شیطان آکھے گا وقال الشیطان لما قضی الامر شیطان آکھے گا اللہ میں کدے نہیں آکھیا کدے ڈکیا ہوا میں نہ مسیح تے جاندے ہوں کدے روکیا ہوا نیکی دا کام کردے آندے ہوں اللہ میرے کام یہی کرتا رہیا میرے کام یہی کرتا رہیا ہے میں تینوں کدے نہیں ڈکیا اے آپ ہی ڈکا رہے شیطان میرا بنو ہے اللہ کدے نہیں میں انہوں آکھیا رب العالمین فرماتے ہیں اور جنہاں دے مگر تسی لگے ہو او تسی ویکھو کہ میرے سامنے تانوں جواب دے جان گے میرے سامنے تانوں آکھاں گے اللہ اے آپ ہی لگے رہے دنیا دے کام تے بڑے سوچ سمجھ کے کر لیندے سن دنیا میں کام تے بڑے سوچ سمجھ کے کر لیندے سن جدوں تیریاں واریاں آئیاں وہ تو انہاں نے گیا یاد آ گیا کذالک یریہم اللہ اعمالہم حسرات علیہم اللہ پاک فرماندے نے اے ناکامیاں اس دن اپنی اکھاں نال ویکھے گا وما ہم بخارجین من النار میں تینوں اینا ڈلنا کدے بھی اخبار نہیں کٹا گا تو میرا وقت ضائع کر کے آیا ہے میرے پیغمبر کی زندگی ضائع کر کے آیا ہے میری کتاب ضائع کر کے آیا ہے میری شریعت تو منہ موڑ کے آیا ہے مینوں گلاں سنا کے آیا ہے مینوں بہانے بنا کے بٹھا کے آیا ہے میں دس تیرے نال کدے کوئی ماڑا کیتا ہوے میں کدے تیرا راہ روکیا ہوے میں کدے تینوں گل کردے نوں چپ کرایا ہوے اللہ پاک فرماتے نے تو میرے نال جو کر کے آیا ہے وہ تینوں پتہ ہے اللہ پاک فرماتے نے وما ہم بخارجین من النار جڑے بندے میری گل چھڈ کے میرے پیغمبر دی گل چھڈ کے دنیا تے اپنی زندگی گزار لیندے نے اللہ پاک فرماتے نے میں رب ہے وہ نہ بندیاں نوں کدے بھی جہنم وچ باہر نہیں کڈاں گا